السلام علیکم، آپ کا میزبان جاوید جانی آپ کی خدمت میں دوبارہ حاضر ہو گیا۔ آپ دیکھ رہے ہیں پنجابی سائیکل تے میں ہاں سائیکل دا مالک۔ اج میں ونٹیاں کڈھن آیا جی، بال سنک۔ تے آہ سنک پیا جی، آہ سنک ہے تے آہ جی ایہہ ونٹی۔ ایہہ میں ونٹی کڈھی ہے جی، پورا سلیب سی۔ فیر میں بال رکھ کے ایتھوں اینا ہی توڑ نشان لایا۔ فیر انچی پچھے رکھ کے فیر میں ایہدا نشان لایا تے فیر میں ایہنوں کڈھیا۔ کڈھ کے فیر ہن میں سنک فٹ کرن لگا وے۔ سنک فٹ ہو رہیا۔ ایہہ جی میں سنک ایہہ ونٹی دے وچ، ایہہ کچن وچ فٹ کر دتا جی۔ تے فٹ کیتا ہے۔ تے ایہہ ایہناں دا کچن ہے۔ تے ایتھے روٹی پانی دا، ایتھے برتن شرتن نیں، دو ٹوٹیاں لگیاں نیں ایتھے، پانی دیاں ٹوٹیاں لگن گیاں۔ ایتھے جی کچن دا ایہہ بال ہے۔ ایہہ کچن سارا انشاءاللہ کلیئر ہو چکا ہے۔ ایہدا گولا بن گیا ہے۔ جنھے ونٹی دوست بھرا میرے کول کڈھانی ہووے، میں اپنا نمبر دیاں گا، میرے کول دوست بھرا ونٹی کڈھا سکدا ہے۔ آپ کا میزبان جاوید جانی۔ اک دوجی سائیڈ تے ونٹی، اوہ وی کڈھ کے میں تہانوں وکھانا جی۔ میرے کول ونٹی آہ ہے جی، ایہہ میں ونٹی کڈھی ہے جی۔ ایہدا ایہہ گولا بنایا ہے تے اک آہ کچن ہے۔ ایہدا گولا بنا کے جی، ایہدے وی میں ایویں پہلے مودا بال رکھ کے فیر پینسل نال نشان لایا، چار چفیرے نشان لا کے فیر میں انچی پچھے آ، ایتھے پہلے نشان لایا، فیر انچی پچھے رکھ کے ایہنوں میں گرائنڈر نال کٹیا۔ بلیڈ لیا سی 5 انچ دا، اوہدے نال میں گرائنڈر نال کٹ کے فیر آہ سلیب دی نکلی پئی ہے، ایہہ میں باہر کڈھی ہے۔ فیر میں سائیڈ تے فیر نشان بال وچ رکھ کے نشان لایا۔ نشان لا کے فیر میں ایہدا بدام بنایا، بدام بنا کے ایہنوں وچ پایا۔ ایہہ جی میں وارنٹی لئی ہے۔ اس وارنٹی دا میں اک لینا 1000 روپیہ، زیادہ نہیں لیندا۔ گرینائٹ دی ہووے تے 1500 روپیہ لئی دا، ایہو جیہی وارنٹی ہووے تے 1000 روپیہ لئی دا۔ بہت مناسب میرا ریٹ ہے جی۔ آپ کا میزبان جاوید جانی آپ کو اجازت چاہندا تے انشاءاللہ کل ملاں گے۔ اللہ حافظ۔ تے تساں ساڈے نال رہیا کرو، ایہہ پنجابی سائیکل دے نال تسی رہیا کرو۔ پنجابی سائیکل نوں لائک کرو، سبسکرائب کرو کہ غریب چینل ہے تے اللہ چڑھائے گا توڑ۔ تے سانوں دیو اجازت، اللہ حافظ۔